نیکی بدی دا تول توڑنا ہے، ہاں جی ذرے ذرے دا حساب ہونا ہے، تے پھر کتے جا کے جنت ہے۔ لیکن شہید دا احساس اور مقام ہے کہ جے دنیا تے ہی ہوتا ہے تے روح نکلن تو پہلے اللہ اس کو جنت اندر اپنے ٹھکانے تے محلہ دا دیدار نصیب فرما دے۔ اللہ اکبر اللہ، یہ تھوڑا اعداد ہے اور ایک ہے جنت جان دے بعد کسے بندے دا دنیا تے آن تے جی کردا ویتھے لینا کی ہے جنت، سبحان اللہ۔ جدو جنت مل جائے جوانی ہے بڑھاپا نہیں، صحت ہے بیماری نہیں، نعمت ہیں زوات نہیں، ہیں جی محلات نے سونے چاندی دی اٹا نے دار مشکفور دے نے، سلام سلام جی جی، جو دل دے اندر جی دے اندر خواہش پیدا ہوتی ہے ہر چیز سامنے آ جاتی ہے، ہر خواہش اور تمنا پوری ہو رہی ہے اور موجیں ہی موجاں صدائی موجاں تے کسے بندے دا وہ جنت چھڑ کے دنیا دے تھی آن کے کدھا دل کرنے آ کے لڑنا کرنا ہے تھے کہ یہ ایک شہید ہوئے گا۔ بخاری شریف اندر حدیث ہے جڑا کہے گا یا اللہ میری ایک خواہش ہے، اللہ باوجود چڑھی جانا ہوندے پوچھے گا 10 کا تیری کیڑی خواہش ہے، وہ آکھے گا یا اللہ جے سچی میرے کو پوچھتے ہیں نا تے ایک بار میں دوبارہ دنیا چ بھیج۔ سبحان اللہ، تار کو سائڈ تے بیٹھو بھی تار بار بار بچے سائڈ تے تو جو میرے پاسے کرنا ہے اللہ اور بے شک سبحان اللہ۔ شہید کی کہے کہ یا اللہ ایک بار میں دنیا اندر بھیج دے، کہو سبحان اللہ، کہہ دو سارے کہہ دو کہ اللہ سبحان اللہ، یا اللہ میں دنیا اندر بھیج دے، میں دنیا دے اندر بھیج دے، دنیا دے اندر بھیج دے۔ اللہ فرمائے گا بھی دنیا دے جا کے تو کرنا کی ہے؟ یہ شہید کہے گا یا اللہ یہ سچ پوچھتے ہیں نا تے او مزہ تیری جنت دیا نعمت چ بھی او مزہ مینوں نہیں آ رہا جڑا مزہ تیرے راہ دے اندر لڑدے وقت جان قربان کرن اندر آ رہے سے، او لذت مینوں نہیں ایتھے آ رہی۔ ایک دفعہ بھیجنا ذرا دوبارہ، میرا دل کرتا ہے میں مڑ جاواں تے او مڑ میرے ٹکڑے ہو جان تے تیرے راستے اندر میں شہید ہو جاواں۔ جڑا مزہ او تو آیا سی نا جدوں تو جنت بھی کھا رہے سے، او اپنا دیدار بھی دے رہے سے کہ آ جا شہیدہ، یا اللہ او گھڑیاں او ملاقاتاں او لذتاں تے چاشنیاں یا اللہ تے جنت اندر بھی نہیں نے۔ ایک شہید ہوئے گا جڑا حسرت اور خواہش کرے گا کہ یا اللہ میرے دوبارہ بھیج۔ اللہ پوچھے گا اگر میں بھیج دیا تو پھر کہے گا یا اللہ ثم اقتل، پھر میں تیرے راہ شہید ہو جاواں، ثم احیا میرے موڑ زندہ کر دے، پھر ثم اقتل پھر شہید ہو جاواں، ثم احیا میرے موڑ زندہ کر، ثم اقتل میں موڑ شہید ہو جاواں۔ اللہ کہے گا بس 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 کر ہن 10 مکتی گل تو چاہندا کی ہے؟ کہ یا اللہ جے میری مننے تے مینوں جنت نہیں چاہیے، میں شہید ہوندا جاواں تو مڑ زندگی دتی جا، میں مڑ شہید ہو جاواں تو مڑ زندہ کر، مینوں مڑ شہید ہو جاواں تو مڑ زندہ کر، یا اللہ تو مینوں زندگی دتی جا تے میں تیرے راستے شہادت اندر جان دی بازی لگاندی جاواں۔ کیا مقام ہے شہادت کا۔ اور آئیے قرآن پاک پہ غور کریے، نبی رحمت سونے محمد صلی اللہ علیہ وسلم کے اللہ نے اپنا قرآن نازل فرمائے تو جو کرنا مودے سامین ہے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر۔ اللہ فرماتے ہیں ایمان والےو میرے کو مدد طلب کرو صبر کر کے، الصلاۃ نماز پڑھ کے، نماز بھی پڑھ دیے تے صبر بھی کرنا ہے تے میں تھوڑی مدد کراں گا۔ اگر کسی دا پیر شہید ہو گے، اگر کسی دا بیٹا شہید ہو گے، اگر کسی دا بھائی شہید ہو گے، رشتہ دار شہید ہو گے، اگر کوئی شہید ہو جاوے تے او دے تے خوشی محسوس کرنی ہے، پریشان نہیں ہونا، صبر کرنا ہے، صبر کرنا ہے، صبر دا اجر بڑا ہے۔ اور بھائی صاحب کرتے مقام دا کیا کہنا ہے، شہادت درجے دا کیا کہنا ہے۔ اے دیکھو نا محرم دا حرمت والا مہینہ ہے، اس حرمت والے محرم دے مہینے دے اندر اللہ نے شہادت دے مرتبے تے فائد فرما چھڑیا ہے۔ میرے توڑے پیارے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا
مینوں حکم ہویا ہے نہ میں شہادت دے حوالے نال گفتگو شروع کیتی ہے اللہ اینڈ دے شہادت بھی تھوڑے جنی تیرے سامنے رکھاں گا لیکن صبر دے حوالے نال میں گزارش کرنا چاہتا ہاں اللہ اکبر اگر بندے نوں دکھ آ جاوے تے بندہ صبر کر لوے اگر بندے کول اولاد نہیں ہے تے بندہ صبر کر لوے اگر اولاد نافرمان ہے تے بندہ صبر کر لوے اگر بیماری لگ گئی ہے تے بندہ صبر کر لوے اگر غریبی ہے غربت ہے ماڑا ہے تے پھر بھی صبر کر لوے اگر دھیاں پتراں دیاں تکلیفاں گئیاں نے دکھ آ گئے نے تے صبر کر لوے اگر موت ٹکر گئی ہے تے صبر کر لوے ہر گل دے اندر صبر کر لوے صبر کرے یا اللہ صبر دا مقام کی ہوئے گا درجہ کی ہوئے گا اللہ فرماندے نے ہر عمل دا بدلہ میں محنت توڑ کے دیاں گا نماز ہوے روزہ ہوے حج ہوے زکات ہوے عمرہ ہوے جہاد ہوے لیکن صبر ایک ایسا عمل ہے جدا ثواب میں بغیر حساب دے عطا فرماواں گا جدا ثواب میں بغیر حساب دے عطا فرما دیواں گا ہن تسی کہو گے حیدر صاحب دلیل چاہیے مولانا قاری صاحب ذرا دلیل بھی تے بیان کرو نا میں دلیل اللہ دے قرآن جو تیرے سامنے رکھنا چاہتا ہاں تو جو کرنا مودے سامنے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا انما صبر کرنے والے ہیں انہوں نے بدلہ کی ملے گا فرمایا اجرہم بغیر حساب جڑے صبر کرنے والے انہوں نے بغیر حساب دے میں بدلے عطا فرماواں گا ایک اے صبر ہے نا امید کرنا چاہتا وا اگر تو مزدور ہے اگر تو غریب ماڑا ہے کسی دی نوکری ویکھ کے دل دے اندر رشک نہ لیاتا کر کسی دیاں گڈیاں ویکھ کے بنگلے ویکھ کے محل ویکھ کے کوٹھیاں ویکھ کے کاراں ویکھ کے دل دے اندر رشک نہ لیا کر اے جڑا شیطان ہے نا بندے تے حملہ کردا ہے یا تے فلانے رشتہ دار شریک تے اگے مدے جا رہے ہیں انہاں نے گھر بھی سونا بنا لے انہاں نے گڈیاں تے موٹر سائیکل بھی رکھ لے نے انہاں نے زمین تے رقبہ بھوئیں بھی خرید کر لی ہے انہاں دے کول بڑا پیسہ آ گیا بادشاہ لیکن اسی دے پیچھے رہتے جا رہے ہیں شیطان ذہن دے اندر گل بٹھا دیندا ہے پھر جائز بھی کر دے ناجائز بھی کر دے پھر غلط بھی کر دے حلال حرام دی پرواہ بھی نہیں کردا آندے بس مان آنا چاہیے جائز ہوے بھاویں ناجائز ہوے ایک تے اپنا ایمان برباد ہو جائے گا میرے میرا دوجا بے صبری ہو جائے گی تیجا رزق حرام دا ہو جائے گا صبر کر لے مت ویکھ کسی دیاں کھانیاں والا مت ویکھ کسی دیاں پھل فروٹاں والا میں آندا فاقہ برداشت کر لے میں آندا مسی ملے تاں کھا لے روٹی ملے تاں کھا لے اچار دی ڈلی رکھ کے روٹی تے کھا لے لسی نال کھا لے چٹنی نال کھا لے دودھ نال سرا کے کھا لے دال کھا لے روٹی مسی کھا لے تے اللہ کا شکر ادا کر لے لیکن بے صبری نہیں کرنی اگر اللہ نے بیماری لا چھڈی ہے اگر گھر کے اندر دکھ آ گیا ہے اگر بیوی بیمار ہو گئی ہے یا بچہ بیمار ہو گیا ہے یا گھر کے اندر بیماری ہے دکھ آ گیا ہے تو صبر کرنا ہے بے صبری نہیں کرنی حضرت ایوب دا واقعہ قرآن پاک والا سامنے رکھ لینا ہے نا جڑا بندہ صبر کر دے اللہ درجہ بڑھا دیتے نے تے اور بھی صبر ہے او پتہ کیڑا صبر ہے نا او صبر ہے کہ اگر بندے نو شیطان گمراہ کرنا چاہے اگر بندے نو شیطان گناہ کروانا چاہے نا تے گناہ دے کولوں بچ جانا اے بھی صبر ہویا کردا وے گناہ دے کولوں بچ جانا اینو ہی صبر آندے نا جھوٹ بولن تے دل کردا ہے لیکن آندے میں جھوٹ نہیں بولنا اے بھی صبر ہے نا اگر جھوٹ بولے تے مال نو بڑا لگ جائے گا اگر جھوٹ بولے تے کامیاب ہو جائے گا لیکن یہ آندا ہے کہ مینوں مال نہیں چاہیے مینوں کامیابی نہیں چاہیے میں جھوٹ دا سہارا نہیں لینا چاہتا جھوٹ کو بچ جائے فراڈ کو بچ جائے ٹھگی کو بچ جائے حرام کو بچ جائے گناہ نہ کرے برائی دے دینے نہ جاوے جوانی بھی موجود ہے نوجوان خاص کر میری گل وال توجہ کرو نا جوانی موجود ہے شباب موجود
نشہ موجود ہے، جیب کے اندر پیسے موجود ہیں، اگو سامنے حسن دعوت دے رہا گناہ دی، اگو سامنے حسن برائی دی دعوت دے رہا ہے، دیکھن والا کوئی نہیں ہے، تکن ڈکن ہٹکن روکن والا کوئی نہیں ہے، لیکن اللہ فرماتے ہیں اگر تو صبر کر جاویں تے میں اللہ جنت بدلے اندر اجر دے دیواں گا۔ جے نہیں صبر دی گل سمجھ آ رہی تے تھوڑا جنہ قرآن میں تیرے سامنے پڑھ دیتا وا، تو جو کرنا موزے سامین ہے، رب دا قرآن پہ پڑھدا پارا 12واں سورہ یوسف حق دا اعلان پہ کردا، فرمایا وغلقت الابواب، سبحان اللہ، اوے بوئے بند کر لینے اگلی نے، دروازے بند کر لینے، کڑیاں جان چھڑیاں نے، تالے لا چھڑنے نے، تے چابی اپنی جیب دے اندر پا گئی ہے نا، تے لے گئی ہے صدمے بند کمرے دے اندر، تے اندر لے آ کے حضرت یوسف علیہ السلام نو کی آندی ہے قالت حیت لک، او یوسف ذرا میرا شباب ویکھ، میری جوانی ویکھ، میرا حسن ویکھ، میری مستی ویکھ، میری ٹور ویکھ، میری چودر ویکھ، میری بادشاہی ویکھ، نہ میں شہزادیاں، میں کوئی عام عورت نہیں ہاں، میں کوئی معمولی خاتون نہیں ہاں، اور میں شہزادی زلیخا واں، تے روکن تکن ڈکن والا کوئی نہیں ہے۔ آ یوسف ذرا میرے والا دھیان کرنا، میرے دیکھنا یوسف، تے حضرت یوسف نے بھی اکھاں بند کر کے آندے او بدبخت، او برائی عورت، میں تیرے ال ویکھاں یا ویکھن والے اپنے سونے تے سچے رب نو ویکھاں، میں تینوں ویکھاں یا ویکھن والے سونے تے سچے رب نو ویکھاں نا، اے آندی ہے قالت حیت لک، تے حضرت یوسف نبی کی فرماندے نے اللہ دا قرآن بولیا، اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرماندے نے قال معاذ اللہ، صبر ہویا کرتا ہے نا، برائی کو بچ جانا یہ نام بھی صبر ہویا کرتا ہے نا، تے حضرت یوسف نو دعوت کے انداز دے نال دے رہی ہے، اے دل ترجمہ کرتا ہے، کہے زلیخا یوسف میاں سانو پیار تہاڈا، بھائی کہے زلیخا یوسف میاں سانو پیار تہاڈا، یوسف کہے زلیخا تائیں، اوے سانو پیار خدا دا، کہے زلیخا یوسف میاں تیرے دند چمے دیاں گلیاں، کہے زلیخا یوسف میاں دند چمے دیاں گلیاں، یوسف کہے ہزارہ گلیاں وچ مٹی تیر لیاں۔ حضرت یوسف علیہ السلام صبر کرنا کھڑے ہو گئے، بہننا صبر کرنا ہے تے میری ماواں بہناں جڑیاں سنیاں پیاں نے انہاں نوں میں گزارش کراں گا، اگر گھر دی اندر بہن تے بھائیاں دی تکلیف ہے تے صبر کرنا ہے، اگر بھائی فوت ہو جاوے تے صبر کرنا ہے، اگر جناب والدین بیاہ کے دے دین، شادی کر کے دے دین، ہو سکتا ہے گھر والا بے دین ہو، بے جاہل ہو، بے نماز ہو یا شرابی ہوئے تے صبر کرنا ہے، اگر اللہ نے اولاد نہیں دیتی تے پھر بھی صبر کرنا ہے، اگر اللہ نے اولاد دے کے واپس لے لیا تے پھر بھی صبر کرنا ہے نا، صبر کرنا ہے، صبر کرنا ہے نا، کیویں صبر کرنے آ ذرا میں ایک حدیث بخاری تیرے سامنے رکھنا چاہتا ہوں، میرے تواڈے پیارے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم مسجد کے اندر تشریف لے کے گئے نے، اور میرے نبی نو بھوک ڈاڈی لگی ہوئی ہے، تے کئیاں دناں دا فاقہ یا میرے نبی نو خدا دی قسم میں یہ حدیثاں پڑھتا ہوں، یہ مسئلے بیان کرتا ہوں، تے میں آنا حاجی صاحب میں آنا
نہیں ہے نا اور مینوں دسو پورے ملک پاکستان دے اندر کیڑا گھر ہے مینوں دسو جس گھر دے اندر 3 ٹائم روٹی نہ پکدی ہوے یا صبح شام بندہ رکھی بھی سی کھان بنا سوندا ہوے اور غریبی تے اج ویکھی کسے کوئی نہیں ہے او یار انج دی غربت انج دی غریبی انج دے فاقے انج دے امتحان نے اور کائنات دے سردار نبی نے 2 مہینے سونے کملی والے دے گھر چولہے آگ نہیں ہو چلے اللہ اکبر 2 مہینے کملی والے دے چولہے آگ نہیں ہو چلے اللہ دے پیارے نبی گھر اندر لیٹی ہوئے نے امی عائشہ بیان کر دیا نے میں ویکھیا اللہ دے پیارے نبی اپنا پیٹ مبارک انج منجی دی ہی نال لگا کے اللہ دے نبی انج کر کے پاسے پرنے جویں تکلیف بھوک دی بہت زیادہ محسوس ہوندی ہے نا تے امی عائشہ فرماندیاں نے میں نیڑے آیا میں کہ میرے محبوب کی گل ہے ایویں منہ دے ہو کے جویں کوئی تکلیف اندر بندہ ہوندا ہے وجہ کی ہے میرے نبی نے پاسے پرنے کروٹ پہلو دے وال اللہ لیٹے لیٹے آتے نے عائشہ بھوک بڑی لگی ہے عائشہ بھوک بڑی لگی ہوئی ہے بھوک بڑی لگی ہوئی ہے حضرت عائشہ نے میں قربان ہو جاواں جے کوئی شے ہوندی تے میں کدوں پھر لاندی میں لیا کے تیرے سامنے رکھ دیندی میرے نبی فرماتے نے عائشہ مینوں بھی پتہ ہے گھر شے ہوے تے تو مینوں لیا کے دیوے مینوں بھی پتہ ہے گھر شے کوئی نہیں ہے لیکن اج کنے دن ہو گئے نے مہینے تو دن جا رہے ہیں گھر کھان والی شے کوئی نہیں ہے یہ بات میرے نبی فرماتے ہیں عائشہ کہ اگر گھر کے اندر کوئی روٹی ٹکر نہیں ہے تے زبان تے رب دا شکر تے موجود ہے چلو ٹکر نہیں ہے تے رب دا شکر تے موجود ہے نا مسجد اندر چلے جاتے نے آ کے میرے نبی رب دے سامنے سجدے تے ہوندے نے او یار زمانے دیاں نعمتاں کھاندیاں اوے بن بونے بانے تے سوٹ ہٹاندیاں اوے قسم قسم دیاں چیزاں کھاندیاں نہیں ساڈا سیدھا ہوندا تے نخرے نہیں مکدے تے کوئی شے چنگی نہیں لگدی اللہ گھر دے اندر دال پک جاوے تے آندے میں روٹی نہیں کھانی جوان روس کے پہ جاندے تے میں بغیر کھادے سو جاواں گا او نوجوانو تواڈے نخرے نہیں ختم ہوندے تانوں سوٹ جُتیاں کپڑے چنگے نہیں لگدے ماں باپ دے ہتھاں تے لے ہوئے لیکن جس نبی دا کلمہ پڑھ دے انہاں نے کھول دے پیارے نبی کنے فاقے برداشت کر کے مسجد اندر آ رہے نے ایک جنگ دے موقع تے ایک صحابی میرے نبی دے سامنے آیا تے میرے نبی نوں اپنا کرتا اٹھا کے پیٹ دے تو آندے سونیاں بھوک ڈاڈی لگی ہوئی سی تے میں پیٹ دے پتھر بنیا ہویا میرے نبی نے فرمایا پتھر بنے ہوئی آدھے جی بھوک جو لگ دیئے تے میں کس کے صافے نال پتھر پیڑ دے بند لیا ہے میرے نبی نے فرمایا بے جا بے گیا فرمایا نیڑے ہویا قریبا ہو نیڑے ہو جدو قریب ہویا نا انج کر کے میرے نبی نے اپنا کرتا مبارک اپنے پیٹ مبارک کو اٹھائے نا جڑے ویلے میرے نبی نے کرتا مبارک اٹھایا صحابی دیاں چیخاں نکل گئیاں نے ٹھائی مار کے رون لگ پیا آدھے یار میں نہ ہی پوچھتا اللہ نبی دے کو مسئلہ میں نہ ہی سوال کرتا صحابی بیان کر دے جب میں دیکھیا تے نبی دے پیٹ مبارک تے 2 پتھر بندے ہوئے نے 2 پتھر بندے ہوئے نے صحابیاں نے مینوں دی اپنی بھول گئی ہے میں پوچھا سونیا 2 پتھر اوے میرے ماں باپ قربان ہو جان سونیا اللہ دے محبوب نبی یہ 2 پتھر میرے نبی نے فرمایا او میرے صحابی اج 4 ڈر ہو گئے نے میں کچھ نہیں کھادا میرے کھان دی شے کوئی نبی میرے نبی نے زندگی گزاری ہے نا اگر کوئی ماڑا رشتہ دار قریب جماعتی ساتھی ہوئے تے خیال کریا کرو نا اوے دکھاں وچوں دکھوں چہرہ جس دا نام غریب کنڈ والا کے نے لگ جاندے اور رشتہ دار قریب
امی عائشہ فرماتی ہیں میرے نبی مسیح تو سجدہ کر کے جدو گھر میں نا آ کر کے انج لیٹے نے تے مگر ایک انصاریاں دی بی بی نے چند کھجورا مینوں پلیٹ اندر لیا کے دتیاں کہ نبی نو تحفہ دے دیا جے امی عائشہ فرماتی ہیں میں آپ نہیں کھادیاں میں اونچی جگہ تے رکھ چھڑیاں نے کہ نبی آن گے تے مل کے کٹھے ہی کھا لواں گے سبحان اللہ اے امی عائشہ ہے رضی اللہ تعالی عنہ جڑی نبی دے بغیر کھجور دا دانا بھی نہیں کھاندے تائیں تے امی عائشہ دے وارثیاں دے ہوندے اونچی عظمت ہے امی عائشہ آدے اللہ کا نبی عائشہ دے درجے بلند فرما دے کیا فرمایا تعالی سنا اونچی عظمت ہے امی عائشہ آدے اونچی عظمت ہے امی عائشہ آدے جڑی ہر مومن دی ماڑ سے صدیقہ مطہرہ منورہ سے تے حبیبہ حبیب خدا سے اونچی عظمت ہے امی عائشہ آدے شیر کا بھی سنا گا جلا پاک تو پٹا بدری اندر جھنڈا لہرایا رب دے پیغمبر جھنڈا لہرایا رب دے پیغمبر تطہیر دی چادر دی جگمگ جگمگ تطہیر دی چادر دی جگمگ جگمگ جدی پاک چادر دے چھان دے تھلے اودی پاک چادر دی میرے خدا سے اونچی عظمت ہے امی عائشہ آدے رضی اللہ تعالی عنہ بیان فرما دیا نے ادھر میرے نبی آگے نے تے امی عائشہ نے کھجوراں سامنے رکھ چھڑیاں نے اللہ تے میرے نبی گلاں بھی کردے گئے ناؤ کھجوراں دی حقیقت کیڑی ہوندی ہے نالے گلاں کردے گئے تے نالے میرے نبی کھا گئے نے جڑے میرے نبی کھا گئے نا انج پلٹ کے میرے نبی نے موڑ کے ویکھیا تے حضرت عائشہ دا مرجھایا ہوا چہرہ قرمایا ہوا چہرہ تے میرے نبی فرماندے نے او میری عائش میری حمیرہ میری پیاری بیوی انج لگدے جویں تو نہیں کھجوراں کھادیاں تے حضرت عائشہ مڑ کے نہیں آدیاں سنیا میں نہیں کھادیاں تے تساں مینوں سلا نہیں ماری تے مینوں پھل نہیں پوایا تے میں تے تواڈے واسطے رکھیاں سن تواڈی تانگ اندر ہاٹ اندر انتظار اندر کٹھے کھان دے اندر اوے امی عائشہ دے شان دا کیا کہنا ہے امی عائشہ نے ایسا اوے جملہ بولیا وے میری ماں بہن گنڈ مار لوے تے گھر جنت بن جان گے گھر دی گڑ ختم ہو جائے گی لڑائیاں تے جھگڑے تے فتنے تے فساد گھراں دیاں لڑائیاں تے روتے مک جان گے امی عائشہ کی بیان کردیاں نے میری ماں سنن میری بہناں سننا امی عائشہ کی فرماندیاں نے مسکرا کے آندیاں نے حضور تسی کھا لیاں تے میں کھا لیاں تسی جو کھا لیاں تے میں کھا لیاں والا ایک دن در فرق علی گڑی کر لے گئی ہے میرے نبی فرماندے نے اچھا پاکو گے کہ تمہیں نہیں کھا دیاں اچھا نہیں عائشہ میں تیرے واسطے دعائیں کر دیندا وا حضرت شادیاں نے اللہ نبی جی میرے واسطے دعا کرن لگے جے تے دعا کرو اللہ مینوں صبر دی توفیق عطا فرما دے سبحان اللہ اللہ دے پیارے نبی اٹھ کے بیٹھ گئے نے فرماندے نے شاہ صبر دی تے حد ہو گئی ہے کوئی اور بھی منگ لے حضرت شادیاں نے سنیا جی میرے واسطے دعا منگنی لگے جی رب کولو تے دعا کرو اللہ جنت اندر بھی مینوں تہاڈا ساتھ نصیب فرما دے سبحان اللہ صبر دی گل کر رہے میرے بھائیو سنو توجہ دے نال تائیں اللہ نے قرآن پاک اندر صبر کرن والے بندیاں دے نال بندیاں دا بھی ذکر فرمایا ہے کتنے لکھے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا والصابرین والصابرات سبحان اللہ اللہ تیرے قرآن دی کیا بہار ہے فرمایا والصابرین والصابرات صبر کر
کرنے والے بندے تے صبر کرنے والیاں بندیاں صبر کرنے والے مرداں دا ذکر فرمایا تے صبر کرنے والیاں عورتاں دا بھی ذکر فرمایا تے یا اللہ درجہ کیا ہے فرمایا اللہ لہم مغفرہ سبحان اللہ اللہ لہم مغفرہ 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 اللہ فرماتے ہیں صبر کرنے والے بندے تے بندیاں میں انہوں نے بخش چھڑیا ہے معاف کر چھڑیا مغفرت کر چھڑی ہے بخشش کر چھڑی ہے اللہ لہم مغفرۃ واجرا گزارش ہوندے جانا میرے نبی کیوں صبر فرمایا کرتے سن ایک اور نبی میرے یاد آ گیا ہے نا یہ بھی صبر ویکھ لینا اگر اولاد کا دکھ آ جاوے اگر دھیاں پتراں دے دکھ آ جانا میں مار مجبور صاحب دی خدمت اندر گزارش کراں گا شک نہیں ہے کہ پتر کیوں نہیں پیارے ہوندے اللہ اکبر پاوی ہور ویر بھی بھائی صحابہ تے موجود ہے اللہ انہاں دی زندگی کرے گا اللہ ماں تے پہلی صحابت دی دنیا تو چلی گئی سی نا میاں اللہ تیریاں مرضیاں تیریاں قدرتاں تیریاں تقسیمات تیریاں تو ہی جاندا ہے سانوں نہیں پتا اگر اج ماں جوندی ہوندی تے جوندی مر جاندی اللہ اکبر اج ماں زندہ ہوندی تے کی بیت رہی ہوندی یا کی گزر ہوندی جدوں اطلاع ماں آندیاں کہ صابر شہید ہو گیا ہے جدوں صندوق آندا کہ صابر شہید ہو گیا ہے او یار ہٹو پاسی ہو جاؤ میرے کوئی بندہ نہ لگے اسی آپ دفن کر کے جانا ہے پر خدا دی قسم میں ماں صندوق دے ڈھے پئیے ماں صندوق دے ڈھے پئیے ٹکرا مارن لگ گئی ہے آندھی ہے پڑھو صندوق میں پتر دا منہ ویکھنا ہے پڑھو صندوق انتظامیہ والے آندھے سن امی جنوں پتہ نہیں ہے کیڑی بیماری نال مریا ہے کیڑی مرض نال مرے تے خطرہ ہے اوے خدا دی قسم اوے چور ٹاؤن دے اندر اوے ماں ٹک گئی ہے چمٹ گئی ہے آندھی ہے میں مردیاں تے مر جاواں لیکن مینوں اپنا پتر ویکھن دیو مینوں اپنا پتر ویکھن دیو انہاں کیا نہیں اماں جی مر جائیں گے خطرہ ہے اسی نہیں بھی کھا سکتے پیچھے ہو جاؤ ہاتھ نہیں لانا تے ماں دی سی ہوئے نوجوانوں جدوں دی تلا یہ میں کدوں جوندی ودیاں میں تے اودوں دی مر گئی سا جدوں دی تلا سی کہ تیرا پتر فوت ہو گیا ہے اے ماں دی حوصلے ہوندے نا اج صابر دی ماں ہوندی تے کی بیت رہی ہوندی او میرا ویر صابر ماں نوں جا کے ملیا جنتاں دے اندر محرم دی حرمت والے مہینے دے اندر اے او مہینہ جڑے مہینے دے اندر فاروق اعظم شہید ہوئے اے او مہینہ محرم والا جدے اندر حضرت عمر رضی اللہ عنہ شہید ہوئے اے او مہینہ محرم والا جدے اندر حرمت رکھی ہے رب نے اے او مہینہ محرم والا جدا میرے نبی روزہ رکھنا ایک سانس سے گناہاں دی معافی فرمایا کرتے سن اے او مہینہ محرم دا حرمت والا جدے اندر اللہ نے عاشور رکھی ہے اے او مہینہ محرم دا حرمت والا جس دے اندر اللہ نے موسیٰ نبی کو دریا چورا بنا کے دے چھڑیا سی اے او مہینہ محرم دا حرمت والا جدے اندر بڑیاں داستانات شہادتاں ہوئیاں نے او مہینہ محرم والا او جدے اندر کربلا دے شہید ہوئے نے نواسے رسول حسین ابن علی شہید ہوئے نے اے او محرم والا اور میرے دس رہے سی بھائی بلال کہ 3 دن بعد چھٹیاں نہ سی صابر نے 3 دن بعد چھٹیاں نہ سی اللہ اکبر 3 دن رہتے سن زہر بات ہے جدو ہفتہ کھن پہلے 10 دن پہلے پھر آمد نال ٹیلی فون تے گلاں ہویاں ہون گیاں یا آندا
ہوئے گا پیو نو دس دیو یا لگدے لیندے رشتہ دار یا دوستاں بلی نو آتا ہوئے گا کہ میں 5-7 دن نو آ جاواں گا میں بستی اندر آ جاواں گا میں تھی اندر آ جاواں گا یار نے پلان بنایا ہوئے گا کپڑے بھی منجے ہون گے کوئی 4-8 کھانے خرچہ پیسہ بھی پیو واسطے لیا ہوئے گا پھر ماں واسطے گھر دی ضروریات واسطے تیاریاں تے ساریاں بنائیاں ہون گیاں لیکن جدو صندوق آیا ہوئے گا جدو آرمی والے آئے ہون گے اور قیامت دا سما ہوئے گا یار قیامت دا منظر ہوئے گا ایہو جیاں موتاں بھلائیاں نہیں جا سکدیاں گبرو جوان موتاں نہیں بھول سکدیاں خدا دی قسم حاجی ظفر صاحب سیالکوٹ دے اندر ایک نوجوان فوت ہویا تے مینوں کہن لگے اِدھا جنازہ تسی آ کے کرانا ہے جڑے ویلے میں جنازہ کران واسطے گیا انہاں دناں دے اندر میں ڈس کے اندر خطیب ہویا کردا سا جدوں میں گیا نا پنڈ دے اندر اس نوجوان گبرو دا جنازہ پڑھان واسطے اللہ اکبر انہاں کہ میں کہ دیر کیوں ہو رہی ہے آدھے جی منجی ماں چکਣੀ نہیں دیندی بھیڑا منجی کٹھਣੀ نہیں پیا دیندیاں لجاڑی نہیں پیا دیندیاں اوے بھیڑا جھولاون جھولے اوے میرے ساگر دیا پھیڑا تے کی بیتی ہوئے گی جنہاں دا گبرو جان ویر ٹر گیا ہے اوے بھیڑا جھولاون جھولے ویر نہیں سج دے اللہ بھیڑا نو ویر کیڑے چنگے نہیں لگ دے تے جڑیاں بھیڑا ربا ویراں تو ترسیاں حیدر دا بیان سن کے اکھاں نہیں برسیاں میرے دل کو چھوڑ لگ جاتا ہے وہ کہنے لگے جی چکن نہیں دیتے میں کہ میرے نال چلو تو میں جانا آخر لگے چلو ہاں جڑے ویلے میں اندر آیا ہوا اس نوجوان دی کہ سارے تو نکی جائی بھیڑے او بھیڑے اوے ہاتھ دی اندر گانا بن کے تیاری کھڑی ہے گانا لے کے آئی کھڑی ہے میں کیے آدھنے گبرو گوارا جوان ویر فوت ہویا میرو چاہ سڑی دی شادی ہوئے گی یہ شکل ہون گے یہ چاہ ہون گے سارے ارمان تے خوشی دل اندر رہ گئیاں نے اور گبرو جان موت اللہ کسی نو نہ وہ باوجود دے مر جاندے نے انہاں دے لک بھج جاندے نے جنہاں دے گبرو پتر مر جاندے نے آنا میں تیرے سامنے قرآن پاک دی جھلک رکھن لگا تھا حضرت یعقوب علیہ السلام نے پتر جڑے لے کے گئے نہ سنے یوسف تے بھراواں نے خوب اندر دھکے مار چھڈے بھراواں نے خوب اندر دھکے مار چھڈے تے پردے تے جھوٹا خون لے کے آئے نے تے کیویں کر کے نے قرآن پاک ذرا پڑھدا جاواں اس میں سناتا جاواں اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا وجہ مارے گئے اسی اگے لگے گئے تے تیرے یوسف نو بگاڑ کھا گیا ہے جب تانوں پتہ ہے نبی دنا ہوندے نے تے پیو تے دل اللہ نے وائرس فٹ کیتے ہوندے نے نا اللہ پر پوچھ لو منظور صاحب دے کولو اجے ساگر شہید نہیں ہویا ہوئے گا تے دل نو گالاں پہلے ہی پیڑیاں ہون گیاں اینوں دلیلاں تے سوچاں دے خیال پہلے ہی وڈکیاں شروع ہو گیاں ہون گیاں اوے ماں باپ دیاں دلاں دے اندر اوے رب نے وائرساں فٹ کیتیاں ہوندیاں نے اللہ جنا دیتا ہے اللہ پر جب یعقوب نبی نے ویکھیا نہ کرتا تے فرمان لگے ذرا مینوں چیک کراؤ نا کرتا سجیوں ویکھیا کھبیوں اگیوں پچھوں الٹ پلٹ کر کے ویکھیا تے کوئی تن ٹوٹی ہوئی نہیں ہے تے فرمان نے میرا یوسف کتے وے ہے میرا یوسف کتے میرا فرزند کتے ہے آدمی انہوں بگاڑ کھا گیا تے حضرت یعقوب علیہ السلام کی فرمان نے اینج کرتا پکڑے
اپنے پتر دا خون لگے ہویا ہاتھ تے انج دنیا بیٹیاں نو سامنے کھڑے ہوئے نے او یار گل نہیں تینوں سمجھ آ رہی حیدر فقیر نو بلائے میں آیا ہاں تے میں کی عرض کر رہا ذرا میری گل پلے پانا دل و دماغ اندر نقش کر کے لے جانا سارے پتر سامنے کھڑے نے ساری اولاد سامنے یعقوب کلے یوسف یاد کر کے ہوئی جا رہا ہے جویں چل اندر نال نہیں بھری دی رجدی ماں پہ اولاد نال نہیں رجدے اللہ پر بھائی صاحب جن بھرا دی لائناں دی زندگیاں کرے لیکن خدا دی قسم منظور صاحب کو پوچھو صابر دی جگہ مڑ بھی خالی ہے اودی تھاں مڑ بھی خالی ہے اودی جگہ قیامت تک کی خالی رہنی ہے اودی جگہ نہیں کمی پوری ہو سکتی اوہی سینا حضرت یعقوب اپنے یوسف یاد کر کے رو رہے ہیں تے کرتا پکڑے ہوئے تے پتہ کی آندے نے تسی کہو لے آنا تھا یوسف بدر منیرا اے کرتا رہ گیا میں سالمہ ہویا کیوں پتہ ہی حضرت یعقوب علیہ السلام عجیب ہو رہے ہیں اے رب دا قرآن پہ پڑھدا سورہ یوسف پر 13واں حق دا اعلان پہ کردا فرماتے ہیں فصبر بخاری تیرے سامنے عرض کرنا چاہنا بات کو ہینڈ وال لینا چاہتا تھا میرے نبی اپنے بیٹے حضرت ابراہیم اپنی جھولی اندر لے کے بیٹھے ہوئے نے نالے پیار پہ کر دینے نالے محبت پہ کر دینے کدی اللہ دا سونا نبی ابراہیم دے متھے تے بوسے دیندا وے کدی اللہ دا سونا نبی ہاتھ چومن لگ جاندا ہے نکے نکے ہاتھ حضرت ابراہیم میرے نبی دے پتر دے 17 مہینیاں دا بیٹا ہے اللہ کو 1.5 سال دا بیٹا ہے نکا جا پوتے تے جب پھول وانگوں کھڑیا ہویا او نبی دی اولاد کڈی سونی نبی آپ کڈے سونے سن حضرت ابراہیم شہزادے نو میرے نبی لے کے بیٹھے ہوئے نے تے چومی جا رہے نے تے پیار کیتی جا رہے نے تے گودی اندر چھوٹی اندر کدیاں جا ہتھاں تے جا لیندے نے کدی مڑ سینے نال لا لیندے نے کدی گودی اندر رکھ لیندے نے تے نالے پتہ کی محبت دیاں پیاں پہ پاندے نے آندے جی اللہ میرے ابراہیم نو جوندیاں رکھیا اللہ خیر خیری دی رکھے اللہ تیری زندگی کرے او میرے ابراہیم چلو میرا بھی نام لگ گیا وے میرا بھی نشان لگ گیا وے میں بھی نام والا بن گیا وا میں بھی اولاد تے پترا والا بن گیا وا اوے چلو اللہ تیری زندگی کرے جوندا رہے او ابراہیم جے خدا زندگی کیتی تے میں تیریاں خوشیاں بڑیاں کراں گا خدا زندگی کیتی تے میں تیرے نال محبتاں دیاں ریجاں بڑیاں لاواں گا تیریاں شادیاں کراں گا تیرے شباب ویکھاں گا چلو میں بھی آکھاں گا میرا بھی پتر ابراہیم آ رہا ہے تے جدوں ٹرے گا باپ دی باں نال باں ملا کے موڈے نال موڈا ملا کے اور لوگوں پتر پر ہویا کردے نے پتر جڑے نے پر ہویا کردے نے ماں پے پتراں دے پراں دے نال پرواساں کردے نے تے پتر جڑے نے کمر دا زور ہویا کردے کھیڑ دا انہاں گلاں کردے پے نے تے میرے نبی فرمایا کردے سن ابراہیم جوندا رہیا تے اللہ میرے بعد انہوں نبی بنائے گا سبحان اللہ ایڈیاں محبتاں دیاں گلاں ایڈے لاڑ دیاں گلاں فرما دے میرے نبی جی تے اللہ نے کی فرمایا سونیا سونو ہور منظور ہے تے مینوں ہور منظور ہے سبحان اللہ تسی ہور پہ سوچ دے تے تقدیر ہس رہی ہے تقدیر مسکرا رہی
رہی ہے میرے نبی پیار کر دے حضرت ابراہیم میرے نبی دے بیٹے دے سان اوکھے ہو گئے نے سکرات لگ گئی ہے تو میرے نبیاں دے نے انا للہ و انا الیہ راجعون اور میرے نبی دے اتھرو ڈکے نے اپنے پتر دے چہرے تے ڈکے نے اور میرے نبی دے اتھرو تلے ڈکے نے تے پتر دی روح اتان نکل گئی ہے اتھرو ہٹھائے نے تے روح پر برباد کر گئی ہے تے میرے نبی فرما رہے سانا او ابراہیم یار تیری جدائی نے میرا لگ بھن چھڑیا ہے اللہ میرا دل دکھ رہا ہے تیری جدائی دے دکھاڑ دے اندر اور میرا دل خون دے آنسو رو رہا ہے جو میرے نبی دے تیرے متھروں ڈگ رہے سن جدوں دفن کر رہے سن اے پچھوں کے بہ گئے سن تے قبر دی مٹی دے آنسو ڈگ ڈگ کے ایویں گلی جدوں ہو گئے سی تے سیاپا دے کم کر رہے آئے آدر سنے سانو صبر نہیں کرنا دس دے ہوتے آپ روئی جا رہے ہو فرمایا پاؤ مٹی میرے شرط ابراہیم دے ہوتے پاؤ صحابہ نے کیوں نہ پائیے او یار تینوں نہیں پتا اور مسئلے دی تے سمجھا میرا ہی سمجھا حدیث کو سمجھا اے پتراں دیاں میتاں دی اوتے پیوانوں مٹیاں پانیاں بڑیاں اوکھیاں ہو جاندیاں نے بڑیاں اوکھیاں ہو جاندیاں نے مٹیاں پانیاں میرے نبی نے جب دفن کیتا نے ابراہیم نو تے فرماندے نے ما نقول الا ما چھڑیا ہے ایسا ویسا جملہ نہیں بولا گا جدے نال میرا رب میرا نام میں صبر دے اندر پا دے میں صبر کرنا ہے لیکن گل یہ ہے ابراہیم قیامت تک تیرے دکھ میرے دل چوں نہیں ہونے کر سکتے جب تک میں جوندا رہاں گا تینوں بھول نہیں سکتا اے باپ دی محبت ہے باپ دی محبت ہے نا اور آخری گل والا تو چنل غور کرتے جانا چاہیے گزارش نیت کرنا چاہتا ہاں میرے نبی دوستو میرے بڑے پیارے نبی سونے محمد مجمع پڑا ہے تیرے کول سجے بات بلند کر کے تو دے پاک پڑھ دے سونے محمد صلی اللہ علیہ وسلم اگر خطیب بلاوے اگر ضرورت محسوس کرے تے مجمع بول سکتا ہے مسئلہ یاد کر لو تے سبحان اللہ بھی کہہ سکتے یہ دلیل میں دے دیتا تھا نسائی کے اندر حدیث پاک موجود ہے سنت صحیح ہے حوالہ میرے ذمہ ہے نا اوے میرے نبی پاک تے جدو اللہ اپنا قرآن نازل کر دے جدو اللہ اپنی وحی نازل کر دے جدو قرآن اترتا جدو وحی آندی جدو ایتاں آندیاں جدو سورتاں آندیاں جدو صدراں آندیاں جدو جبریل آندا جدو قرآن میرے نبی تے وحی دی شکل نازل ہوندا صحابہ دے سانو کیویں پتہ لگدا کہ قرآن آگے وحی آ گئی ہے پیارے نبی وحی دے بعد خوش ہو کے اونچی آواز نال کہندے سبحان اللہ اللہ اکبر ٹھیک ہے جی اللہ اکبر حاجی صاحب ٹھیک ہے حدیث یہ سنت میرے ذمہ ہے نا اللہ پر اس واسطے میرے نبی خوش ہوندے کہ وحی آ گئی ہے قرآن آ گیا ہے سبحان اللہ کر سنن والی ہے غور کرو نا میرے نبی دی صحیح حدیث ہے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ اور انہیں سنہم سے بڑا معروف زمانہ واقعہ ہے نا جب میرے گھر اللہ چلے گئے تے بچہ بیمار ہے